محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ریل پورا سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم.
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا. إن السمع والبصر والفؤاد بے شک تواڈے کناں دے بارے، تواڈیاں اکھاں دے بارے اور تواڈے دل دے بارے کل اولئک کان عنہ مسئولا. قیامت والے دن انہاں دے بارے تواڈے تو سوال کیتا جائے گا. صدق اللہ العظیم. سامعین محترم، حاضرین محتشم، اللہ علیم بذات الصدور الحی القیوم ذوالجلال والاکرام دی حمد و ستائش دے بعد آمینہ دلال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال، امام الانبیاء والمرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، رحمت للعالمین، جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس، روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں، برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمائے. سب محبت نل مل کے کہو آمین. صاحبو، دوستو، عزیزو، ساتھیو اور پردہ نشین قابل صد احترام خواتین اسلام، میری ماؤں، عزیزات، بیٹیوں اور بہنوں، آج رمضان المبارک دا آخری جمعہ ہے. ایک سال دے طویل عرصہ دے بعد
11 ماہ دے مسلسل انتظار دے بعد زیادہ نہیں، اج تو 26 دن قبل اسی ایک دوسرے نو رمضان المبارک دی آمد دیاں مبارکاں پیش کر رہے سن۔ ہر مومن گھرانے دے اندر ایک خوشی دا سما سی۔ رمضان المبارک دا چاند مومنہ دے دلاں دی بہار بن کے اتریا، او دی وجہ کہ ایمان والے، اسلام والے، قرآن والے، زہد و تقوی والے اس بات تو بخوبی آشنا ہیں کہ اے ماہ مبارک ہوئے جس سے اندر اللہ تقریباً تمام قسم دی عبادات نو یکجا طور تے سر انجام دینے دی توفیق مرحمت فرمان دینے۔ رمضان آیا، ایام معدودات والا وعدہ پورا کر کے 2 یا 3 دن دے بعد رمضان ساڈے تو الوداع ہو جائے گا۔ بلکہ جدوں رمضان المبارک دے اندر قرآن مجید دی تکمیل ہوندی ہے اور جدوں رمضان المبارک دا آخری جمعہ ہوندا ہے تو مسلمان روزہ دار دے دل دی کیفیت بڑی عجیب ہوندی ہے کہ زندگی اور ساواں دا اعتبار کوئی نہیں۔ اللہ جانے پھر زندگی دے وچ اے برکتاں اور رحمتاں والا مہینہ ویکھنا نصیب بھی ہوئے کہ نہ۔ غور فرمانا، ایک باغ دے اندر نا موسم دی تبدیلی دا سما سی۔ بہار اپنا دامن سمیٹ کے جا رہی ہے اور خزاں دی آمد ہے۔ اس باغ دے پرندیاں نے دیکھیا کہ ایک بلبل ایک ٹہنی تے بیٹھی زاروں کے تار آنسو بہا رہی ہے۔ ساتھی پرندے کہن لگے تیرے رون دی وجہ کی ہے؟ کہن لگی تو انہوں نہیں پتا کہ بہار جا رہی ہے۔ او کہن لگے اے دے وچ پشیمانی دی گل کی ہے؟ بہار پھر آ جائے گی۔ او بلبل نے جڑا جواب دیتا شاید کہ میں اپنی بات سمجھانے دے وچ کامیاب ہو جاؤں۔ کہن لگی مینوں بھی اعتراف ہے کہ بہار پھر آ جائے گی، لیکن آئندہ موسم جدوں بہار آئے گی نہ جانے ساڈے چو کیڑا موجود ہوئے گا اور کیڑا اللہ نو پیارا ہو چکا ہوئے گا۔ حضرات، رمضان ازل تو آ رہے ہے، ابد تک آندا رہے گا، لیکن آئندہ برس جدوں رمضان آئے گا، آئندہ برس جدوں رمضان دا چند طلوع ہوئے گا، اللہ جانے ساڑھے چو کیڑا موجود ہوئے گا اور کیڑا خالق کائنات دے حضور پہنچ چکیا ہوئے گا۔ رمضان آیا، رمضان ٹر چلے ہے۔ آئیے اللہ دے جاندے ہوئے اس مہمان مہینے نو الوداع کریے اور اللہ دے اس جاندے مہینے دے اگے ترلا ماریے جو ایام معدودات والا وعدہ لے کے آیا۔ دے اندر سرکشیاں بھی ہوئیاں، رمضان دے اندر نافرمانیاں بھی ہوئیاں،
رمضان دا احترام بھی کسی موقع تے مد نظر نہیں رہا ہوئے گا۔ رمضان آیا ہن ٹر چلے ہے، پھر نصیباں دے نال، پھر مقدرہ تے بھاگاں دی گل ہے، تے آؤ جاندے اس رمضان نو الوداع بھی کر دیو تے ایک ترلا بھی مار دیو، اور رمضان نو آکھیے لے اوے پائی ماں رمضانہ، لے اوے پائی ماں رمضانہ، تے خیری خیری جاویں، تے جا کے سونے رب دے اگے اے ناش کہتا لاویں، لے اوے یار حوالے رب دے، لے اوے یار حوالے رب دے، تے ملے 4 دنان دے، اس دن عید مبارک ہو سی، تے جس دن پھر ملیں گے، لے اوے پائی ماں رمضانہ، تے مل لے جاندی واری، اس ملنے نو یاد کرے سے تے رویں عمران ساری، لے اوے یار حوالے رب دے، رمضان تو آیا ہن ٹر چلے ہیں، لے اوے یار حوالے رب دے، لے اوے یار حوالے رب دے، تے لمبی پئی جدائی، جے جیندے ہوئے تے آن ملی، جے جیندے رہتے آن ملی، اور امید نہیں کائی، رمضان آیا رمضان ٹر چلے ہیں، دعا کرو اللہ میریاں تواڈیاں کمیاں کوتاہیاں تے غلطیاں نو معاف کر کے اللہ اس رمضان نو ساڈے گناہاں تو مغفرت دا باعث بنا دے، اور اللہ منو تے توانو اپنی رحمت دے نال اپنے اہل جنت اہل تقوی لوگاں دے وچ شامل فرما دے۔ حضرات رمضان المبارک دا اج جمعۃ الوداع ہے، اور میں انشاءاللہ الرحمن رمضان دے اس آخری جمعے دی تواڈے نال ملاقات دے اندر جو بات تسا احباب دے گوش گزار اللہ دی توفیق اور اپنے بزرگ ماں باپ دیاں دعاواں دی برکات دے نال رکھنا چاہنا کہ رمضان المبارک دیاں انہاں جاندیاں گھڑیاں دے اندر اسی اللہ دیاں اپنے تے ہونے والیاں نعمتاں نو پچھانیے سیانیے، اور اسی دیکھیے غور کریے کدے تدبر کریے کہ میرے اللہ دیاں کتنیاں کتنیاں نعمتاں میرے تواڈے تے اے ہواواں دا چلنا اور فضاواں دا مسخر ہونا، اے موسماں دا تغیر اور تبدل، اور اے اللہ دی طرفوں بارشاں دا برسنا، اور مالک کائنات نے زمین دا خاکی فرش بچھا کے تے آسمان دی جو نیلی چھت مینوں تے تانوں نصیب فرما دیتی ہے،
پھر عہدے تو بھی اگے آ جاؤ. اے اپنے 5-7 فٹے وجود دی طرف کدے توجہ کرے آ کر. اللہ دیاں کتنیاں نعمتاں میرے تیرے تے موجود نے. ہاتھ بھی اللہ دی نعمت, قدم بھی اللہ دی نعمت, اور بولنے دے واسطے زبان بھی اللہ دی نعمت, سننے دے واسطے کن بھی اللہ دی نعمت, دھڑکنے دے واسطے دل بھی اللہ دی نعمت, اور سوچنے دے واسطے دماغ بھی اللہ دی نعمت. میرے مالک کائنات نے کنیاں کنیاں نعمتاں میرے تیرے واسطے مختص فرمائیاں, اور ساریاں نعمتاں ایک پاسے. میں اج دے جمعۃ الوداع دے اندر ایک نعمت دا تذکرہ کرنا چاہنا, اور نعمت اکھ والی نعمت جڑی اللہ نے الحمدللہ ثم الحمدللہ منو تے توانو نصیب فرمائیے. اور جس نعمت دا تذکرہ اللہ نے قرآن دے اندر فرمایا, آواز آندیے اللہ فرماندے نے ہائے صدقے جاواں, علم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین. انسان تیرے تے اللہ دیاں کتنیاں نعمتاں, اور دوسرے مقام تے خالق کائنات نے اعلان فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا. لوگو اگر اللہ دیاں نعمتاں دا شمار کرنا چاہو اور کدے گنو تے صحیح رب دیاں کتنیاں نعمتاں. مولانا فرماندے نے تارے آندے بل دے نے چراغ تیرے واسطے, میوے آندے لدے ہوئے نی باغ تیرے واسطے, امب تیرے واسطے, انار تیرے واسطے, کیلا ہری چھال دا تیار تیرے واسطے, مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے, مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے. آکی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے, آمنہ دے لال جیا رسول تیرے واسطے صلی اللہ علیہ وسلم. کتنیاں نعمتاں اللہ ذوالجلال دیاں. فرمایا علم نجعل لہ عینین. انسان کدی ویکھیا نہیں, میں تینوں اکھاں ورگی نعمت عطا فرما دیتی. اور قرآن مجید دا دوسرا مقام اللہ فرماندے نے ان السمع والبصر والفؤاد. جیڑیاں نعمتاں تینوں اللہ نے عطا فرمائیاں, تیری کناں ورگی نعمت, تیری اکھاں ورگی نعمت, تیرے دل ورگی اللہ دی نعمت, جیڑیاں اللہ نے بغیر پیسے تو دتیاں. کیوں جی؟ اتنیاں جو نعمتاں نے, اب دل جڑا اللہ دی توفیق دے نال دھڑک دے, دعا کرو اے دی ہر دھڑکن دے وچ اللہ دا ذکر کتے سما جائے. اللہ نہ کرے اگر دل دی کوئی بیماری لگ جائے, لکھاں کروڑا روپے لگا کے تے جیڑی نعمت رب نے دیتی سی بولو دا مقابلہ. ایک ڈاکٹر صاحب دسن لگے, میرے کو ایک بزرگ آئے, دل دا عارضہ لاحق ہویا, انجیوگرافی کی تھی, تے میں کیا بزرگو تواڈے دل دا ایک سٹڈ پائے گا تے 3.5 لاکھ روپیہ خرچہ آئے گا. تے بزرگ زارو کے تار رون لگ پہ. میں کیا بزرگو جے کوئی حالات دا مسئلہ ہے, جے کوئی فیس دی پرابلم ہے, تے چلو اسی تو اڈے نال تعاون کرانگے, پیسے گھٹ کر لانگے. اور بابا جی آندے نے ڈاکٹر صاحب
اللہ دا دیتا سارا کچھ پیسے دی کمی کوئی نہیں میں رویا تے اس واسطے آن اج دل دا ایک سٹٹ بند ہویا ہے تسی لکھاں منگ دے ہو جڑے رب نے اج تک وریاں تو اس دل نو چلایا ہویا سی جڑے رب نے اس دل دیاں دڑکناں نو میری ماں دے پیٹ تو لے کے میرے لئی جاری فرمایا ہویا سی انہیں نعمتاں بھی دتیاں تے کدے پیسے منگے اللہ دیاں نعمتاں دا قدر کر لو کتنیاں نعمتاں اللہ فرماندے نے ان السمع والبصر والفؤاد لوگو اجڑی اکھاں دی نعمت رب نے تانوں دتی ہے کل اولئک کان عنہ مسئولا تیرے تو تیری اس نعمت دے بارے پوچھیا جائے گا قرآن مجید دا دوسرا مقام سورہ تکاثر 30واں پارا اللہ فرماندے نے ثم لا تسألن یومئذ عن النعیم لوگو تو اڈے تو قیامت والے دن نعمتاں دے بارے پوچھیا جائے گا ویکھو نا اللہ نے منوں تو انو اکھ ورگی میں تے ایک نعمت دا تذکرہ اج کرنا چاہنا اللہ نے منوں تو انو اکھ ورگی نعمت عطا کی تھی رب دا لوگو شکر کریا کرو اور بصارت دے تقاضے انو سمجھیا کرو اللہ نے اگر نعمت اکھ ورگی عطا کی تھی اس نعمت اٹھ دا بہندہ مالک دا شکر ادا کریا کر نہیں تے پوچھ ساڑے ورگیاں نو جنہ دیا نظر کمزور ہو گئی پوچھ اونا نو جنہ دی نظر بند ہو گئی پوچھ اونا نو جنہ نو ڈاکٹر کہہ دین دینے بزرگو ہونتے پچھو ہی نور مک گیا ہے کدے غور کرو اے نعمت کتنی بڑی نعمت عظمائے اے اللہ دی کتنی بڑی نعمت ہے اور گل مولانا بڑی پیاری لکھی آندے نے قدرت والو ایک اکھ جے ہو جائے کانی اکٹھی ہو کے آ جائے پیران دی ٹانی تے دنیا دے پیران دا لگ جائے میلا گرو سارے صد لو تے ہر گردہ چیلا لگا لے پھر زور اکیلا اکیلا بنا سکدا نہیں کوئی ایک اکھ دا ڈیلا تے نکلی ڈیلا جے کوئی بناوی دوے گا او دے وچوں کیڑا نظری پوے گا بناون والا پھر بھی پیسے لوے گا جننے تینوں سب کچھ مفت وچ عطایا تو احسانیوں دے دا کی مل پایا کتنیاں نعمتاں اللہ دیاں ثم لتسألن یومئذ عن النعیم لوگو اکھ ورگی نعمت دا استعمال اس طرح کرو جمیں اکھ عطا کرنے والے خالق کائنات دا تقاضا ہے کیونکہ قیامت والے دن تواڈے کلوں سوال کیتا جائے گا جے رب نے اکھاں ورگی نعمت مینوں تے تانوں عطا کیتی لوگو اپنی اکھاں دا استعمال انج بنا لو جویں خالق کائنات تے مالک ارض و سما دی مرضی اپنے ویکھن دا انداز انج بنا لے جویں آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا تقاضا ہے اور آپ دی تعلیم ہے اور ایک مسلمان تے مرد تے مومن دی اکھ او دے وچ حیائی حیا ہونی چاہیے نوجوانوں کسے دی بہو بیٹی دی طرف گندی نگاہ رکھ کے تکنے والوں میں آج ہی بیٹھا اپنے حبیب اور اپنے مرشد پاک علیہ السلام دا ایک فرمان پڑھے آسا میرے اور تواڈے پیر و مرشد آمینہ دلال پہ کرے حسن و جمال اور ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام نے فرمایا
جیڑا بندہ کسے عورت دی طرفے گندی نگاہ دے نال تک دے. ایک دانشور نے بڑی سونی جی وانڈ کڈی ہے. انہیں کیا اپنی نظر دے وچ حیا پیدا کر تاکہ تیریاں بہناں تے تیریاں بچیاں تے تیریاں بیٹیاں بھی بری نگاہ تو بچ سکن. جیڑا کسے دی طرفے گندی نگاہ دے نال تک دے اکھ دا تقاضا کیے اور ساڑی غفلت کیے اس اکھ دے استعمال دے متعلق. مرشد پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا کسے غیر عورت دی طرف گندی نکاح دے نال تک دے کل قیامت دا دن ہوئے گا. میرے آقا فرماندے نے صبح فی عین ہلعانا کو یوم القیامہ. قیامت دا دن ہوئے گا جیڑا کسے دی طرف غلط نظر دے نال تک دا ہوئے گا او دیاں آنکھاں دے وچ سیسا پگھلا کے ڈال دیتا جائے گا. احتساب کیجئے اپنی ضمیر دی عدالت دے کٹہرے دے وچ کھڑے ہو کے. آیا کیا میری تے تیری اکھ دا استعمال شریعت دے ان تقاضیاں دے این موافق ہے؟ روزیاں دا آخری جمعہ رمضان دا رب دا واسطہ جے اجے کو فکر لے کے جایا جے. اس نعمت دا استعمال کر جی میں نعمت عطا کرنے والے دا تیرے تو تقاضا ہے. پھر اس نعمت دا شکر ادا ہوئے گا. اللہ اکبر. تے تقاضے پورے کرنے والے نے کیویں پورے کیتے؟ سبحان اللہ سبحان اللہ. میں ایک دو نبیاں دے نال تو اڈی ملاقات نہ کروا دیا قرآن دے وچوں. اللہ دے نبی جناب موسیٰ وَقَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا. موسیٰ او جنہ دے نال ڈائریکٹ رب نے گلاں کیتیاں پنڈوں نکلے تے دیسوں پردیس ہو گئے. لوگوں دعا کریا کرو شاءاللہ کوئی پردیسی نہ تھی وے. پردیس دے اندر تے او نعمتاں او بہارا او پیار تے اپنے دیاں محبتاں نہیں نہ مل دیاں. اللہ دے نبی اپنے قوم قبیلے چو نکلے مدین دے کھوتے پہنچ گئے تے ویکھیا کہ مدین دے کھوتے قوم والے اپنیاں بکریاں نو پانی پلا رہنے. وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ كَبِيرٌ. حضرت موسیٰ مدین دے کھوتے بیٹھے ویکھیا کہ قوم والے اپنیاں بکریاں نو پانی پلا رہنے. وَوَجَدَ مِن دُونِهِمْ امْرَأَتَيْنِ تَذُودَانِ. تے ویکھیا کہ دو حیا والیاں بچیاں قوم قبیلے تو ہٹ کے ایک پاسے کھڑیاں نے. تے نبی موسیٰ انہاں بچیاں دے کول چلے گئے. مولانا فرماندے نے موسیٰ کہ آنی تسی اکلیاں کیوں مال چراون آئیاں پردے وچوں رو کر بولیاں نیک بندے دیاں جائیاں. اگے آمدا سی نالی ساڈے ساڈا باپ پیارا. موسیٰ کیا نی ہن نہیں آمدا کیوں تہاڈا باپ پیارا. لڑکیاں بولیاں سن تو ساتھوں وے مومن مسلم نیکا باپ ساڈے آئی ہن سخت ضعیف بڑے پا باپ
ساڈا بڑھڑا ہویا تے سخت کمزوری ہوئی اسی دومیں پینا بکریاں چاریے تے ویر نہیں ساڈا کوئی کل علاقہ دشمن ساڈا پانی پین نہیں دیندا اس گل پارو کہ باپ ساڈا کوئی رب دسیندا وے پوچھن والے جنہ دے ویر ہون ویر غیرتاں والے بہناں نو کدے بازاراں دے وچ نہیں نکلن دیندے باپ انج بڑھا ہو گیا تے ویر رب نے سانو عطایا ہی کوئی نہیں دعا کرو جنہ بہناں دے ویر کوئی نہیں اللہ ویر نصیب فرما دے اللہ جیڑیاں پہنا ویرانو ترستیاں نے اللہ جس پہن دا ویر نہ ہوئے او دا تے دنیا چے سیر کوئی نہیں ہوندا اللہ جنہ دے ویر کوئی نہیں اپنی رحمت نال ویر نصیب فرما دے اللہ جو نرینہ اولاد دے خاش مند آئے نے اللہ انہ دیاں چولیاں نیک پتران دے چھیریاں دے نال پر دے اللہ میں رمضان دے اس آخری جمعے دے وچ دعا کرنا میرے اس مجمع دے اندر جتنے تیرے بندے بندیاں اولاد دی تمنا تے تڑپ لے کے آئے نے کوئی میرے علم دے اندر ہے کوئی میرے علم دے اندر نہیں اللہ میرے بھائی حیدر نو نیک اولاد عطا کر دے اللہ میرے بھائی حاجی یونس نو نیک اولاد عطا کر دے اللہ جتنے تیرے بندے بندیاں آئے نے انہ دیاں چولیاں اپنی رحمت نال پر دے کہن لگیاں باپ بڑھا ہو گیا تے ویر ہے ہی کوئی نہیں جے ویر ہوئے تے پہنا باہر نکل دیاں اللہ اکبر کبیر اللہ اکبر نبی موسیٰ علیہ السلام نے انہاں دیاں بکریاں نو پانی پھیلا دیتا اور بچیاں کر واپس چلیاں گئیاں باپ دے نال جا کے گل بات کی تھی ہن انہاں چو ایک واپس بولان دے واسطے آ گئی اللہ اکبر اللہ اکبر قالت ان ابی یدعوکا لیجزیکا میرا باپ تینوں بلا رہے ہے تاکہ تیری محنت دا بدلہ تینوں دے دے حضرت موسیٰ ہن اس عورت دے نال چل پے جیڑی بات میں دس رہے ہیں اصول کی جس بندے نو رستے دا تعین ہوئے علم ہوئے اصول قائدہ کلیت ہے یہ نہ کہ وہ اگے اگے چلے تے جیڑا انجان ہے مہمان ہے جیڑا پردیسی ہے وہ پیچھے پیچھے چلے اصول تے یہ نا لیکن ایتھے اصول بدل گیا کیونکہ نبی موسیٰ دا بھی ایمان ہے ثم لتسألن یومئذ عن النعیم آنکھ دا استعمال سوچ کے کر کل قیامت دا دن ہوئے گا تیرے کلوں تیری آنکھ دے بارے بھی پوچھے آ جائے گا ہن او بچی اگے چلن لگی تے نبی رب دے فرمان دے نے تو پیچھے چل اے عورت بی بی خاتون میں اگے اگے چلنا وام تے جس پاسے مڑنا ہوئے گا جیڑی گلی دے وچ رخ بدلنا ہوئے گا خاموشی دے نال ایک پتھر پھڑ کے ادھر سٹ دئی نبی موسیٰ ادھر مڑ جائے گا لیکن موسیٰ تیرے پیچھے اس واسطے نہیں چلے گا کتے غیر محرم دے جسم دے موسیٰ دی نظر پہ گئی کل قیامت نو رب نو کے جواب دے گا اللہ اکبر کبیر اللہ اکبر اکھ دی نعمت اللہ نے عطا کی تھی الحمدللہ پڑھو تے دعا کرو اللہ ادا استعمال قرآن و سنت دے مطابق کرن دی توفیق عطا کر دے نہیں سمجھے اگے چلیے میں ایک اور نبی دے نال نہ ملاقات کروا دے ہاں اے نبی کون نے
تھوڑا جہا تذکرہ میں رات والی تقریر دے وچ بھی کر چکا ہاں تے ہن اوتھے پردیس دے وچ اے بھی چلے گئے تے جدو جوان ہوئے نا اللہ فرماندے نے وغلقت الابواب وقالت حیت لک قال معاذ اللہ انہ ربی احسن مثوایا انہ لا یفلح الظالمون اور بی بی نبی نو اندر لے گئی دروازے بند کر لین تے دروازے آنو تالے لگا کے تے چابیاں اپنے کول رکھ لیاں تے پچھلی کوٹری دے وچ جا کے آندی ہے قالت حیت لک وے یوسف ایک واری نظرہ چک تے رب دے نبی نے اکھاں دے استعمال دا طریقہ دسیا انج کر کے نظرہ چکائیاں نے تے ایک گل آندے نے قال معاذ اللہ اللہ اس قوم دے جوانہ دی اکھ دے وچ اے غیرت پیدا فرما دے ہو وہ کہہ رہی ہے وے یوسف تیرے بال کڈے سونے وے یوسف تیرا لباس کڈا سونا وے یوسف تیرا مکھڑا کڈا سونا تے نبی نے انج کر کے نظرہ چکائیاں نے تے آندے نے نی زلیخا وال میرے ہون یا تیرے مٹی دے وچی جانے نے نی زلیخا حسن جنہ بھی ہوئے ایک دن 3 چادرہ دے وچ لپیٹ کے تے مٹی دے وچی دفنایا جان اللہ اکبر جیڑیاں بیبیاں اپنے حسن دی نمائش دے واسطے پردہ نہیں نہ کر دیاں انہاں دے واسطے لمحہ فکریہ ہے کہ اج جس حسن دی نمائش دے واسطے تم پردے دی ایک چادر اپنے منہ تے نہیں رکھ دی ان قریب تیرے تے او ویلا آن والا ہے تیرے اس حسین چہرے تے کفن دیاں 3 چادراں دے کے تینوں منا مٹی دے وچ سپرد کر دیتا جائے گا وہ کہہ رہی ہے وے یوسف تیرے وال کڈے سونے وے یوسف تیری جوانی کڈی سونی تے رب دے نبی نے انج کر کے نظرہ جھکائیاں نے تے ایک گل آندے نے قال معاذ اللہ نی بی بی اسی اے کم کر دے اللہ اکبر مفسرین نے لکھیا اور جیڑی کوٹھری دے وچ زلیخا لے کے گئی سی نا حضرت نو اوتھے زلیخا دا ایک معبود بھی پیا سی تے زلیخا جدوں برائی دا یہ اظہار کرن لگی نا زلیخا نے اپنا دوپٹہ اتار کے تے اپنے معبود تے پا دیتا حضرت کہنے لگے نہیں ہے کی کرنی ہے آندھی ہے یوسف دل تے کردہ دل دیاں تمنا پوریاں کرام لیکن مینوں اپنے اس رب دے کولو شرما ہوندیاں نے اس واسطے انہوں کج دیتا تے رب دے نبی آندے نے نہیں تو ایک مٹی دے بنائے جھوٹے معبود تو شرم کرنی ہے میں حیٌ قیوم اپنے زندہ پروردگار تو شرما کیوں نہ کراں جنہاں نو پتا ہوئے کہ اسی جا کے انہاں نعمتاں دے بارے جواب دینا ہے رب دے نبی کھڑے نے تے بعد مفسرین نے لکھے ہے اللہ نے نا انج کر کے سارے پردے ہٹا دیتے تے باپ یعقوب نظر آ گئے اللہ اکبر رب دے نبی اس آزمائش دے وچ
وَلَقَدْ ہَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا، وہ اپنی برائی والی عادت تے اڑی ہے، نبی رب دے برائی تو بچن والی ضد تے اڑے نے، تے رب نے ساری پردے ہٹا دیتے، تے رب نے نبی دے بابا یعقوب دی صورت دکھا دیتی، نظر پہ آ یعقوب پیغمبر تے منہ وچ انگلی پائی، جد میری نو داغ نہ لاوی، جد میری نو داغ نہ لاوی، اے خلیل الہی۔ لوگو جنہاں نے اکھ دی نعمت نو سیانے آئے انہاں اکھ دا استعمال انج بنایا جویں اکھاں عطا کرن والے نے سکھا دیتا ہے۔ اللہ اللہ حق اللہ، اللہ میریاں تواڈیاں اکھاں دے وچ اے غیرت پیدا فرما دے۔ نہیں سمجھے اگے چلیے، اے تے میں انبیاء دا تذکرہ کر رہا سن، تے ہن میں تو انو گل اپنے تے تو اڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ایک یار دی سنا دیاں۔ تو فعل انہ دا نام رضی اللہ تعالی عنہ، مکے والے نے حضرت تو فعل نو قید کیتا، ہر بھئی استعمال کر دینے، لیکن تو فعل ایمان تے اسلام جیسی نعمت اور آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی وفا دے نال بے وفائی نہیں کر سکدے۔ مکے دے چودھری سردار رل کے بیٹھے نے، انہاں دے وچ ایک یہودی بھی آ کے بیٹھ گیا، کہن لگا مکے دے چودھریو پریشان کیوں ہو؟ کہن لگے اسی پیغمبر دا ایک پروانہ گرفتار کیتا ہے، ہر بھائی ورت لیا، اے اسلام نو نہیں چھڑ دا، قرآن نو نہیں چھڑ دا، تے آمینہ دے لال نو بھی اسی ٹل لگا دیتا ہے۔ خیالی دے منڈے نو تے یورپ دا ویزا ملے نا، تے اے یورپ دے ویزے دے واسطے کانے دے وچ مرکی پان نو بھی تیار ہو جاندہ ہے، اے داڑی دا کلا کما کرن لئی تیار ہو جاندہ ہے، اور استغفر اللہ نعوذ باللہ بڑے افسوس دے نال کہنا مسلمانہ دے بچے یورپ دے ایک گندے ویزے دی خاطر پاسپورٹ تے اپنے آپنوں مرزائی بھی لکھوان واسطے تیار ہو جاندے نے، لیکن ادھر ہائے جنہاں نے یاری محمد دے نال لگائی صلی اللہ علیہ وسلم۔ اور یہودی کہنے لگا لو دسو یہ بھی کوئی کما چوکا میں پہلا دس چھڑ دے، اے مینو دے دے ہو، صبح دا سورج بعد دے وچ چڑھے گا تو فعل پیغمبر دا دین پہلے چھڑ کے مرتد ہو جائے گا۔ کہنے لگے اچھا سانو اور کی چاہی دا لو، تُسی ٹرائی کر لو۔ او یہودی حضرت تو فعل نو اپنے کر لے آیا، ایک کمرے دے وچ بند کر دیتا، تے جا کے اپنی کماری جوان بیٹی نو کہیں دا نہیں اج تک تے باپ ہون دے ناتے میں تیری عزت دیاں آپ حفاظتاں کیتیاں، لیکن اج غیرت حمیت میرے مذہب دی آ گئی ہے، اج میں اسلام نو نیچا دکھانا نعوذ باللہ۔ او کمرے دے اندر ایک جوان بند ہے، جا چلی جا تے تینوں کھلیاں اجازتاں نے جے میں ہو سکدئی پیغمبر دے اس پروانے دا ایمان تباہ کرایا۔ او یہودی دی بیٹی تیار ہوئی، زرک برک لباس پہنے، رات دا سناٹے تے حضرت تو فیل دے کمرے دے وے چلی جان دی ہے، تے حضرت نو جدوں احساس ہویا
کہ میرے کمرے دے اندر ایک تنہائی دے وچ غیر عورت آ گئی ہے. حضرت نے انج کر کے نظراں زمین تے گرا دتیاں جنہاں نو احساس ثم لتسألن یومئذ عن النعیم، جنہاں نو اکھ ورگی نعمت دا جواب دین دا فکر سی. حضرت نے انج کر کے اپنی نظراں زمین تے گرائیاں. او یہودی دی جوان بیٹی اپنی زبان تو کہندی ہے وے تو فیل ایک واری نظراں اٹھا کے میرے حسن نو دیکھتے سہی، وے تو فیل تنہائی دے وچ میری جوانی دی طرف دیکھ. حضرت نے نظراں زمین تے گرائیاں نے تے کہ گل کہہ رہے نی بی بی میں جڑے پیر دا کلمہ پڑھے ہے، میں جڑے مرشد پاک دا بیعت ہو گیا، میرا نبی مینوں غیر عورتاں دی طرف ویکھن دی اجازت دیندا. کاش کہ کتے ساڈے وچ اے غیرت حمیت پیدا ہو جائے. دین تو دوری تھانوں پتہ ہے میں معاشرتی تعلیم دے خلاف نہیں، لیکن افسوس ہے تسا اپنیاں بیٹیاں نو LLB کروا لیا، ماسٹر ڈگریاں کروا دیتیاں، ٹویشنہ رکھوا دیتیاں، اپنیاں بیٹیاں دے واسطے ہزارہ پاپڑ ویل لے، اور آج تک تسا اپنیاں بچیاں نو نہیں پڑھایا تے سورہ نور دا ترجمہ نہیں پڑھایا، تسا بیٹیاں نو نہیں تعلیم دیتی تے سورہ نساء دی تعلیم نہیں دیتی. کاش کہ اسی اپنیاں بیٹیاں نو ہے اسلامی اقدار بھی سکھا سکتے. بھٹو دور دے اندر شاہ فیصل رحمہ اللہ پاکستان دے دورے تے آئے تے تو آنو پتہ ہے کہ اسی دوسرے آنو ویک کے تے اپنا کلچر اونج بھی بھول جانے ہیں. سانو احساس ہی نہیں ہوندا اسی یورپین سیویلائزیشن مغربی کلچر تے غیر دے تمدن اور تہذیب دی خاطر اپنی مذہبی اور ملی اقدار نو بھی پیرا تلے رون دینے ہیں. شاہ فیصل جدوں ایئرپورٹ تے اترے نا تے اگے جوان بچیاں دی ایک قطار کھڑی ہو گئی، سراں تے دوبٹے کوئی نہیں، ہتھاں دے وچ بکے پکڑے نے تے شاہ فیصل دے استقبال دے واسطے کھڑیاں. جدوں شاہ جی اترے انج کر کے نظر پئی، نظراں گرا لیاں تے ترجمان نو پوچھ دینے ہن مستورات اے بیبیاں ایتھے کیوں کھڑیاں نے، اے عورتاں کون نے؟ او کہن لگا شاہ جی اے تواڈے استقبال لئی ساڈیاں جوان بچیاں کھڑیاں نے. تے شاہ فیصل نے جڑا جواب دیتا کہن لگے انہاں دے ماپیاں نے انہاں نو سورہ نور پڑھائی ہے کہ نہیں؟ انہاں دے ماپیاں نے انہاں نو سورہ احزاب دا ترجمہ سکھایا کہ نہیں سکھایا؟ لوگوں مذہبی اقدار تے اے ہویا کر دینے. حضرت طفیل فرمان دینے نی بی بی میں جڑے پیر دا کلمہ پڑھے ہے، میرا نبی مینوں غیر عورت دی طرف ویکھن دی اجازت. اللہ ساری رات ایسے لڑائی دے وچ گزر گئی. اوہی حضرت یوسف والی مثال میں اتھے لگا دیا. وَلَقَدْ ہَمَّتْ بِهِ وَهَمَّ بِهَا، او اپنی ضد تے قائم، اے اپنی ضد تے قائم. وے تو فیل ایک واری تے ویک کہن لگے نہیں، وے ایک واری تے نظرہ چک کہن لگے نظر عطا کرن والے دا تقاضا اے وے اے نظر چہرے تو مٹتے سکتی ہے پر غیر عورت وال اٹھ نہیں سکتی. نوجوانوں ساری رات موبائل دی لعنت تے اپنی جوانی دے قیمتی لمحات برباد اور تباہ کرنے والو، رب دا واسطہ جے نہ اکھاں دا تقاضا سمجھو. ساری رات گزر گئی، ادھر صبح ہوئی نا
تے حضرت توفیل دے کناں دے وچ اس لڑکی دی ایک اور آواز پہ گئی، اور جیڑی پہلے برائی دی دعوت دے رہی سی نا، ہن انج کر کے اپنا دوپٹہ اپنے چہرے تے گرا لیندی ہے تے آندی ہے وے توفیل جڑے پیر نے تیریاں تربیتاں اے ہو جیاں کیتیاں نے منوں وی او دا کلمہ پڑھا کے تے مسلمان کر لے۔ آنو جوانو اگر تواڈی اکھ دے وچ غیرت آ جائے، اگر تواڈی اکھ دے وچ حیا آ جائے، اللہ ذوالجلال دی قسم ہے اللہ تیریاں اکھاں دی حیا دی وجہ تو غیر مسلمانوں کلمہ پڑھن تے مجبور کر دیندے نے۔ اے اکھ دا تقاضا ہے۔ ثم لتسألن یومئذ عن النعیم، رب نے جے اکھاں ورگی نعمت دیتی تے انہاں دی قدر کر لو۔ اللہ نے جے اکھاں ورگی نعمت عطا کیتی تے اس نظر دا استعمال انج کر جویں سونے محمد کریم نے کر کے دکھایا۔ درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اکھ دا استعمال کیویں ہوئے گا؟ دوسری حدیث سے مات کیجیے۔ میرا بھی دل کردہ ہے، تھوڑا بھی دل کردہ ہے کہ اللہ سانو دوزخ تو محفوظ فرما لین، آمین کہہ دیو۔ اللہ تو سانو ساریانو اپنی رحمت دے نال جہنم تو آزاد فرما لین۔ قبولیت دی کڑی ہے، میں دعا کرنا تسی دلوں آمین کہہ دیا جے اللہ سانو تے ساڑے اہل و عیال اور ساڑے متعلقہ جتنے لوگ نے اللہ انہاں ساریانو رمضان دیاں انہاں کڑیاں چے دعا کرنے ہیں دوزخ دی اگ تو محفوظ فرما لیا جے۔ آخری عشرے دے وچ ایک دعا بھی پڑھنے ہیں، اللہم اجرنی من النار۔ ترجمہ کی ہے اللہ مینوں دوزخ دی اگ تو محفوظ فرما لو۔ ہن آئیے ایک رستہ میں دستے ہاں، اگر جہنم دے کولوں بچنا چاہنے رمضان دیاں انہاں جاندیاں ساعتاں نو غنیمت سمجھ تے رمضان دے اس جمعۃ الوداع نو ایک مہلت سمجھ لے۔ اللہ جانے پھر ایسیاں ملاقاتاں ہون کے نہ ہون، اوندے سال شاید اس ممبر تے تو اڈا ایک خطیب نہ ہوئے یا انہاں صفحہ تے انہاں سامعین چو چانے کون ہوئے یا کون نہ ہوئے، آئیے رمضان دیاں انہاں کڑیاں دے وچ عہد کر لیجئے اگر جہنم تو بچنا چاہنا ہے، اگر دوزخ تو آزادی چاہنا ہے تے اپنی آنکھ دے وچ حیا پیدا کر لے۔ نسخہ کیمیا میں عرض کر دینا، آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم، مرشد پاک علیہ السلام نے فرمایا 3 اکھاں ایسیاں، آج سارے جمعے اکھاں دی گل جلدی جا رہی ہے، 3 اکھاں ایسیاں جنہ تے رب نے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے، 3 اکھاں ایسیاں جیڑیاں دوزخ دے وچ نہیں جان گیاں۔ قبل اس سے کہ میں انہاں 3 اکھاں دا تذکرہ کراں، میں دعا کرنا اللہ میریاں تو اڈیاں اکھاں نو انہاں اکھاں ورگا بنا دے۔ 3 اکھاں۔ صحابہ سوال کر دینے آقا صلی اللہ علیہ وسلم وہ کیڑیاں 3 اکھاں؟ فرمایا پہلی اکھ جیڑی رب دی یاد دے اندر پچھلی راتی اٹھ کے روندی ہے، اکھ دے وچ حیا ہوئے تے اکھ دے وچ وفا ہوئے، اکھ دے وچ غیرت ہوئے۔ او دے بعد دوسرا اس اکھ دا تقاضا فرمایا پچھلی رات دا وقت اللہ نصیب کر دے۔ آج کل تے ماشاءاللہ ساری اٹھ دے ہو نا، پر میں نو پتہ ہے تُسی 29 روزے تک ہی اٹھنا ہے۔ عید والے دن بھی فجر دے ٹائم اوہی 3-4 بیچارے بابے بابے پھر مسجداں دے وچ رہ جاندے نے، اور جویں رمضان دے وچ مسجداں دیاں رونقاں بنے ہو، اللہ کرے سارا سال ہی مسجداں ایویں ہی آباد رہن۔ پچھلی رات دا وقت سارے ستے اے دے دل دی کیفیت
اور اے دے من دی ایک استرابی عجیب ہے تے اے دا حال پتہ کی ہے تاتا جافا جنوبهم عن المزاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون جنہ اکھاں تے جہنم حرام ہو گئی انہاں دے بسترہ تو پہلو علیحدہ رہندے نے او تے ساری رات انہاں فکران دے وچ گزار دیندے نے کتے میری اکھ لگ گئی میری تہجدی نماز قضا نہ ہو جائے فرمایا ایک اکھ او جیڑی پچھلی راتی اٹھ دیئے جدوں آسمانی دنیا تے پروردگار اپنے رحمت والے بازو پھیلا دیندے تے میرے اللہ جی ساندے میرے اللہ جی فرمان دینے حل من مستغفرن حل من مسترزقن ہے کوئی میرے تو بخشش منگن والا ادھی راتی رحمت رب دی اے کرے بلند آوازہ منگن والے کارن کھلا رحمت دا دروازہ فرمایا جیڑی اکھ تہجد دے ویلے اٹھ کے رب دے اگے روندی ہے لوگو اٹھیا کرو پچھلی رات نو اپنے گناہاں نو یاد کر لیا کرو تے رب دے اگے ترلا ماریا کرو اللہ جے میرے ورگا گناہگار کوئی نہیں سونیا تیرے ورگا بخشن ہار بھی تے کوئی نہیں اٹھیا کر اگر جہنم تو بچنا چاہنا ہے اٹھیا کر اگر تو جنت دا داخلہ چاہنا ہے اٹھیا کر اگر اپنے گناہانو بخشانا چاہنا ہے جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں ویچ سجدے اتھرو سٹ دی نہیں تے جتوں روکیے اتھوں ہٹ دی نہیں تتا سرب اندے چے لگا دے تو سائیں وحدت ناد سنا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو والزتی رات کھلونے دی اللہ نصیب فرما دے والزتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی سونے رب دے اگے رونے دی اوندہ رو رو عرش ہلا دے تو سائیں وحدت ناد سنا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو قرآن اعلان کر دے ثم لتسألن یوم اذن عن النعیم قیامت والے دن تھوڑے تو نعمتاں دے بارے پوچھیا جائے گا میں ایک نعمت دا تذکرہ کیتا ہے اپنی اکھ دا استعمال قرآن و سنت دے مطابق بنا لو اللہ دو جہانہ دے وچ عزت آبرو نصیب فرما دیں گے یا زندہ صحبت باقی زندگی رہی پھر کدے گلاں باتاں کرانگے اللہ منو توانو قرآن و سنت دے مطابق عمل دی توفیق نصیب فرما